پھولن دیوی۔ ہاں ڈاکو رانی۔ ایتکی ہتھ آپاں لمبا مارنا اے۔ چھوٹیاں چھوٹیاں چوریاں نئیں کرنیاں۔ میں آپ چھوٹیاں چھوٹیاں چوریاں کر کے تنگ آ گئی آں ہن۔ تے ایس توں بعد وڈا ہتھ مار کے نا تے اسیں ایہہ شہر چھڈ دینا اے۔ واقعی؟ تاکہ جگہ جگہ سی سی کیمرے لگے ہوئے نیں، نہ جانیے اسیں پکڑ چ نہ آ جائیے۔ کچھ دیر اسیں باہر رہواں گے نا ایہہ شہر چوں، صحیح ہو جائے گا۔ پر ایتھے وڈا ڈاکا وجے گا کتھے؟ ہائے، ایتھے سڑک تے کھلونے آں، کوئی نہ کوئی شکار تے آئے گا ای۔ یعنی کہ جیہڑا گڈی چ کلا ہوئے گا نا بندہ، اوہی ساڈا شکار ہوئے گا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ذرا نظر دوڑا، باہر سڑک تے چلیے تے توں خیال رکھیں، جیہڑا کلا بندہ ہوئے گا، اوہی ساڈا شکار ہوئے گا۔ ٹھیک اے۔ یاد رکھیں، ہسنا نئیں، گل رعب نال کرنی اے۔ یعنی کہ تیرا ناں اے پھولن دیوی، میرا ناں اے ڈاکو رانی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چل فیر چلیے۔ چل۔ ڈاکو رانی، کوئی گڈی ای نئیں آؤندی اج تے۔ آ جائے گی، صبر کر پھولن دیوی، صبر کر۔ ایہو جیہے کماں چ جلد بازی نئیں چاہیدی۔ لگدا اے اوہ گڈی آ رہی اے اک۔ بس ایہہ پتہ کرنا اے، اوس گڈی چ بندہ تے کلا اے نا؟ کول آئے گا تے پتہ چلے گا نا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر جی، اسیں ہسپتال جانا اے، ذرا سانوں چھڈ دیو گے ایتھے تک؟ او، مینوں بچی دی صحت ویکھ کے لگدا تسیں ہاسپٹل جانا۔ ہاں، صبح دی ایہدی طبیعت خراب اے۔ اچھا، اچھا، بیٹھو، بیٹھو۔ مہربانی جی، بیٹھو۔ جی، بہہ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، بہوو۔ کیہڑے ہاسپٹل جانا جے؟ گلاں نہ کر، چپ کر کے گڈی چلا۔ میں پچھ رہیا کہ ہاسپٹل کیہڑے جانا؟ ہاسپٹل توں چھڈ، تینوں ہاسپٹل پہنچانا اے اسیں، ہاسپٹل تینوں پہنچانا اے۔ کون او تسیں؟ اسیں ڈاکو۔ ڈاکو؟ ہاں۔ کی مطلب؟ ہسدا کیوں پیا ایں؟ تسیں تے کڑیاں او۔ تے کی ڈاکو بنن واسطے مچھاں لازمی ہوندیاں نیں؟ نئیں، نئیں، چلو اسلحہ تے لازمی ہوندا اے نا۔ ہاں، تے اوہ وی تیری خواہش پوری کر دینے آں۔ کی مطلب؟ ایہہ لو۔ مینوں کی کہندے او تسیں؟ چپ کر کے جدھر جدھر اسیں کہنے اودھر اودھر گڈی موڑی جا۔ اچھا جی، کدھر نوں موڑنی؟ ایہہ ایس سائیڈ تے، ایس سائیڈ تے۔ ہاں، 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 ہاں۔ ایس سائیڈ تے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ نئیں، مینوں تسیں کیوں، تسیں تے کہیا ہسپتال جانا تے تسیں رون والا منہ نئیں بنانا، سامنے شیشے چ سارا نظر آندا اے۔ اچھا جی۔ چپ، سیریس لگا چل۔ جی، جی۔ ایہہ اوہ کتھے کھلوتا سی؟ پتہ نئیں، آہندا ای ایتھے کتے کھلوواں گا۔ ٹھہر جا۔ اوہ اگے جا کے گڈی روکنی اے۔ الٹی آئی جے؟ کیوں؟ شاپر لے کے کھلوتا ایں؟ بہتیاں گلاں نہ کر۔ شاپر لے کے تسیں پیک کرا گھر کھڑنی؟ توں کھڑنی ہونی، آہاں نئیں کھڑنی۔ بکواس بند کر۔ اچھا جی۔ ایتھے تینوں ڈھیر کر دیاں گی گولی مار کے۔ کینوں؟ ایہہ سائیڈ تے لا گڈی، سائیڈ تے لا۔ سائیڈ تے جی؟ پیسیاں دی گل تے کر لے پہلاں ایہدے نال۔ ایتھے سائیڈ تے لا گڈی، سنیندا نئیں؟ اچھا جی، لان لگا میں اوہ گڈی، ایہہ لو جی۔ ایتھے تینوں پتہ اسیں گڈی کیوں رکائی اے؟ کیوں؟ ایتھے اسیں گبر سنگھ نوں نال لینا اے۔ ہاں جی۔ گبر سنگھ نوں نال لینا، سنیا نئیں تینوں جاندا اے؟ گبر سنگھ۔ ہاں جی۔ گبر سنگھ، ایہہ ناں سنیا سنیا۔ تہاڈا کی ناں اے؟ ہاں جی، میرا ناں اے ڈاکو رانی۔ تے ایہہ تہاڈا کی ناں اے؟ پھولن دیوی۔ ہاں، ایہہ مشہور ناں نیں سارے تہاڈے۔ چل۔ بڑے ہٹ او تسیں۔ فلماں چ کم کردے؟ بکواس بند کر۔ ہن کدھر نوں جانا اے؟ ہاں؟ ایتھے ای روک، 2 منٹ آ۔ گبر سنگھ ایتھے آئے گا؟ آ۔ گبر سنگھ۔ طرح دا کوئی پچھتاوا۔ بکواس مت کر، چپ۔ دروازہ کھول۔ ایہہ کی کرن ڈیا؟ 10 روپئیے دتے منگن والے نوں۔ اے گبر سنگھ۔ ہیں؟ دروازہ کھول۔ I mean, Gabbar Singh is going. ہا، ہا، ہا۔ اے اگے مر وے، اندر بہہ۔ دروازہ کھول وے۔ مینوں تے پتہ نہیں، ایہہ تے کھبڑ سنگھ لگدا جی مینوں کوئی۔ بکواس بند کر۔ اچھا جی، آپ کھول لے ٹنڈا۔ آ کھولو باہروں۔ فٹافٹ، فٹافٹ۔ چل، شوٹر۔ گڈی ٹورو۔ ہاں۔ اچھا جی۔ اینی دیر کتھے لا دتی اے؟ جی، کدھر جانا جے؟ ایدھر، ایدھر، ٹھیک اے، ایسے گلی۔ اچھا جی۔ گبر سنگھ۔ جی۔ رستہ دس سانوں۔ سدھا جانا ای، سدھا۔ ایہناں دا منہ ہی لوکیشن ورگا۔ بکواس بند کر، وے لوکیشن ورگا۔ نہیں، ایہہ تسیں سارا گینگ او؟ ہاں، ہاں۔ کوئی شک اے تینوں؟ ہاں۔ نہیں، ویسے میں پچھن ڈیا جی، مینوں کاہدا شک ہونا تہاڈے تے؟ جدھر جدھر اسیں تینوں کہنے آں، منہ بند کر کے، فیس صحیح رکھ کے تے چپ کر کے ٹریا چل۔ اچھا جی۔ نک دی سیدھ تے ٹریا چل، نک دی سیدھ تے۔ نک تے سدھا ہی میں کسے گڈی چ مار دیاں ایہنوں۔ بڑی چبڑ چبڑ کرنا اے۔ جدوں تینوں پٹھا اوتھے لٹکایا، تیری ہوش ٹکانے آ جائے گی۔ مینوں پٹھا لٹکانا یا پٹھا ہو کے لٹکانا تسیں؟ پٹھا ہو کے۔ میں پچھن ڈیا جی تہانوں، مینوں مارنا جے؟ لگدا اے میری گولی فٹافٹ تیری کھوپڑی چ جانا چاہندی اے۔ کدھر جانا جی؟ سدھے سدھے اگے جا کے تے گڈی روک دئیں، اگے چل کے۔ ایتھے گڈی روکنی آ، ایتھے گڈی روکنی آ۔ ایتھے جگہ بنا کے گڈی روکنی، اگے، اگے، اگے۔ اچھا جی۔ ایدھر موڑ، سجے ہتھ موڑ لو۔ اچھا جی، اچھا۔ سجے ہتھ۔ ہاں، سدھی کر گڈی سجے ہتھ نوں۔ سجے ہتھ موڑ، نہیں تے سجے ہتھ دی ہوئی آئی آ۔ اچھا جی۔ بس چہرہ صحیح رکھنا ای، پتہ نہ لگے۔ ہاں۔ اچھا جی، ایدھر نوں؟ ہاں، ہاں، ایدھر سدھی کر کے گڈی لا۔ پتہ لگے کہ ساڈی گڈی اے۔ اچھا جی۔ گل سن وے منڈیا۔ جی۔ جدوں گڈی چوں باہر نکلیں، چہرہ صحیح ہونا چاہیدا اے تے چپ کر کے ساڈے اگے لگ جاویں۔ اچھا۔ بولن دی جرأت نہ کریں۔ اچھا۔ سپ دے ڈنگیا بندہ بچ جاندا اے۔ جی، جی۔ ڈاکو رانی دا بندہ ماریا پانی نہیں لبھدا۔ نہیں جی، میں پانی کی کرنا، میں پنچر چیک کرنا۔ بکواس بند کر وے، چل نکل تھلے۔ اچھا۔ تھلے اتر گڈی۔ چل، چپ کر کے منہ سدھا کر کے۔ اچھا۔ چل۔ ایدھر اودھر کی ویکھنا اے؟ اگے لگ۔ اگے لگ۔ اچھا، عینک انج لائی جیویں اکھاں بنوا کے آیا اے۔ مینوں تے ویسے ہی شرم آن ڈئی تہاڈے نال۔ چل وے چل، چپ کر کے ٹریا چل۔ میں چپ کر کے ٹرن ڈیا، میں گانے سنان ڈیا۔ ایتھے کھلو، بیٹھ۔ ہاں جی۔ ایتھے بہہ۔ اچھا جی۔ ہن فون کڈھ تے گھر والیاں نوں فون کر کہ سانوں پیسے بھیجے۔ فون کراں؟ فون پھڑ وے، کتھے ای؟ سیلفی لینی میرے نال؟ بکواس بند کر۔ کر، پیو نوں فون کر تے پیسے منگوا۔ میں پیسے؟ ہاں، اوہنوں کہہ میں کڈنیپ ہو گیا تے پیسے بھیجو 5 لکھ۔ او کڈنیپ نہیں باجی۔ اغوا؟ اغوا۔ ہاں، اغوا ہو گیا۔ میں؟ ہاں۔ نہیں، میں ہو گئی آں۔ ہور کون ہویا اغوا؟ میں تے ویسے پچھیا جی، میں ہو گیا اغوا، میں ایہو ہی پچھنا نا۔ ہاں جی، ایہہ تیری ماسی نہیں؟ میں کدوں کہیا کہ میری امی نال شکل ملدی اے جی؟ ہیلو، السلام علیکم جی۔ ابو مبارک ہوئے، میں اغوا ہو گیا جی۔ ہاں جی، ہاں جی، میں اغوا ہو گیا۔ ابو، ایہہ دو تناں نے کیتا۔ ایہہ اک باجی دا ناں کی ناں؟ ڈاکو رانی۔ ابو، ڈاکو رانی، ڈاکو رانی۔ پھپھو نال بڑی شکل ملدی۔ بکواس بند کر۔ اوئے۔ نہیں، نہیں ملدی، نہیں ملدی ابا۔ پیسیاں دی۔ تہاڈا کی ناں؟ پھولن دیوی۔ ابا، پھولن دیوی وی آئی، پھولن دیوی وی۔ کمزور جی ابا، ماڑی جی، ماڑی جی۔ پیسیاں دی گل کر وے، کہانیاں۔ 5 لکھ روپے دی گل کر، 5 لکھ روپے دی۔ ہاں جی ابا جی، آہ نال دا جیہڑا، ایہدا کی ناں، تیرا کی ناں؟ گبر سنگھ۔ ابا جی، چھپڑ سنگھ۔ بکواس بند کر وے، کہانیاں نہ پا، 5 لکھ منگا۔ ناں کی ایہدا؟ گبر سنگھ۔ ایہدا ناں ابا گبر سنگھ، گبر سنگھ۔ او کھبر، او گبر سنگھ۔ گبر سنگھ ابا جی۔ نال کریم والے بسکٹ وی منگائیں، کریم والے بسکٹ وی ابا جی نوں چاہیدے۔ اپنا رعب پانا اے۔ اچھا۔ ایہدا ناں نہیں آؤندا تینوں؟ ابا جی، پیسے چاہیدے نیں۔ نہیں، گڈی دا پٹرول نہیں مکا۔ ابا جی، آہ نا آئے نیں۔ ڈاکو رانی۔ ڈاکو رانی پھڑ لیا اوہناں مینوں۔ ڈاکو۔ اوئے، دند کیوں کڈھن ڈیا ایں؟ نیں؟ ویسے ای ہس کھیڈ کے میں کہیا ابے کولوں پیسے منگنے نیں۔ اے چل وے پیسے منگا۔ صحیح اے، صحیح اے۔ جا کے کریں۔ کنے چاہیدے؟ 5 لکھ۔ ابو، 5 لکھ روپیہ نا گواہ کر لیا مینوں، کہندے 5 لکھ روپیہ لیا تے فیر چھڈاں گے۔ تیرے محلیوں برگر ملدے نیں؟ اوہ وی کوئی پنج کو منگوا لئیں۔ لکھ دی لعنت تیرے تے۔ او بڑی دیر ہو گئی اے باجی کھادیاں برگر، کنی دیر ہو گئی اے۔ ابا جی، پتہ نئیں، مینوں تے لگدا ایہہ میرے نانکے آئے نیں سارے، اکو چیزاں کھان لئی منگن ڈئے۔ ابا جی، 5 لکھ نئیں آ؟ اکاؤنٹ چ کنے نیں؟ ہیں؟ اکاؤنٹ چ اینے پیسے نئیں آ؟ تے ابو فیر مینوں مار دین گے۔ ابو، ابو، ڈاکو رانی نے میری کن پٹی تے پستول رکھیا۔ توں ویسے چنگا نئیں لگدا سادہ، اتوں برے جیہا منہ بنائی جانا ایں۔ میری کن پٹی تے پستول لایا تے پھلن دیوی نے ابو بڑی سوہنی سرخی لائی اے۔ بکواس بند کر۔ اوئے۔ نئیں لائی ابو، نئیں لائی۔ پیسے منگا، 5 لکھ روپیہ۔ ابو، 5 لکھ روپیہ منگن ڈئے نیں۔ 5 لکھ، نال نمکو دے پیکٹ وی باجی منگوا لے۔ لکھ دی لعنت۔ 5 لکھ روپیہ منگن ڈئے نیں ابا جی۔ ہاں، بھیج دیو۔ نئیں اے کول۔ ہیں؟ ابو کہندے نئیں اے۔ وے منگوا پیسے، نئیں تے ایہہ ہنے گولی آئی تینوں۔ نئیں تے تیرے کن چ گولی مارنی اے۔ تسیں اینے پیسے کرنے کی نیں؟ اچھا، 5 لکھ نئیں ہیگا؟ نئیں۔ تھوڑی جیہی رقم گھٹ کر دینے آں۔ ہاں۔ پھولن دیوی۔ 50,000 کر دے، ایہہ شکل ویکھ۔ ڈسکاؤنٹ، ڈسکاؤنٹ کر دینے آں تینوں، ڈسکاؤنٹ۔ کاہدا جی؟ ایہہ ڈسکاؤنٹ۔ پراں ہو جا، میں رات نوں سونا وی اے، مینوں فیر رات نوں خواب چ آیا۔ اوئے، گبر is going, اوئے۔ ہاں جی، ہاں جی، مینوں پتہ۔ ہاں جی۔ میں گبر، نک مار کے میں تیرا سر پاڑ دینا، پیسے منگوا۔ نہ یار، ایڈا نقصان نہ۔ میری گل سن وے۔ ابو۔ 50,000 کہہ دے، 50,000۔ ابو، 5,50,000 منگن ڈئے نیں۔ او خالی 50,000 آکھیا اے ہن۔ او جاؤ نی مرو، ایڈا ریٹ تھلے سٹتا جے۔ لکھ دا تینوں گولی وجے گی۔ ابو۔ چل۔ ابو، آہ جیہڑی پھلن دیوی اے تے نالے ڈاکو رانی اے نا، ایہناں نے رعایت کر کے نا ڈسکاؤنٹ کرا دتا ای۔ اوہ کہندے نیں 50,000 دے دیو بس۔ ریسٹورنٹ تے آئے، ڈسکاؤنٹ کر دتا۔ پیسے منگا جلدی، ساڈے کول اینا ٹائم نئیں ہیگا۔ ہاں جی ابو جی۔ جلدی کرو، میرا میک اپ خراب ہون ڈیا، دوجا ڈاکا وی مارنا اے۔ ابو، پھلن دیوی the make up خراب ہو گیا تے دوجا ڈاکا نئیں اوہ وجنا۔ اوئے، دسن دی کیہڑی ضرورت اے گھر؟ ہاں، گھر۔ گھر نئیں دسنا اے۔ 50,000 دے دیو ابو۔ بالکل۔ تے دین کتھے؟ ایہہ اپنے موبائل چ منگا، اکاؤنٹ چ۔ ابو، 50,000 وی نئیں اے۔ ہیں؟ نئیں اے اوہناں کول۔ لکھ دی لعنت تیرے تے۔ او نئیں اے تے تینوں نئیں اے تیرے کول۔ لعنتاں جنیاں مرضی پا لو، پیسے رہن دیو۔ پیسے منگوا وے۔ او باجی، 50,000 نئیں اے، تین جوس ای منگا لے، اینی گرمی وے، پسینو پسینی ہوئے آں۔ کسے جوس چ سٹار دیا پترا، چپ کر کے کھلو۔ مینوں دسو تے سہی، میں ہن کی کراں؟ نئیں اے۔ نئیں اے؟ چل 10,000 منگا لے۔ اوئے، 10,000۔ باجی، وی نئیں آونی۔ اینا ریٹ سٹی جان ڈئی، اینا ریٹ سٹی جان ڈئی اے۔ 10,000 روپیہ، چل 10 ای منگا لے۔ ہن ہور دسو کی؟ پر 10 چ تے ساڈا پٹرول وی پورا نئیں ہونا۔ تسیں میری گڈی تے آئے او، تہاڈی جتی چ پٹرول پیندا یا سر چ پیندا؟ بکواس بند کر وے، کسے وقت نئیں وی ذہن چ گل رہندی۔ تہاڈے ڈاکو رانی، فاؤنڈیشن اینی مہنگی اے، کنسیلر اینا مہنگا اے، لپسٹک اینی مہنگی اے تے توں صرف 10,000 روپیہ منگن ڈئی ایں۔ پھولن دیوی، ایس طرح کرنے آں کہ جے ایہناں کول پیسے نئیں تے چھڈنا اسیں وی نئیں ایہنوں۔ گھر دا راشن ای منگوا لینے آں۔ شاپنگ دے پیسے نئیں ہیگے۔ بڑی سیانی اے۔ شاپنگ کر لینے آں۔ اوئے۔ شاپنگ کرا سانوں۔ میں شاپنگ کراواں؟ ہاں جی۔ کی کی چاہیدا تہانوں؟ ایہنوں میک اپ چاہیدا اے۔ اچھا جی۔ تے ڈاکو رانی نوں سوٹ، جتیاں، نال ہینڈ بیگ، چشمہ، ہیل والی جتی۔ ٹھیک اے، ٹھیک۔ تے تینوں میڈیکل سٹور توں لے جائیے، دوائیاں تے لے دئیے؟ اوئے، مینوں صرف پتہ کی چاہیدا ای؟ کی چاہیدا؟ ایہہ لولی پاپ اوتھوں دو کو لے دے مینوں۔ میں نا جی اک ہور فون کر لاں۔ ہاں، کرو۔ ہاں، تے اوہ منڈا آ کے ایتھے پیسے فڑا جائے گا، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ کیہنوں کرنا اے؟ میں دسنا جی۔ اوئے، ایدھر اودھر کتے فون نہ کریں۔ نئیں، نئیں، ایدھر اودھر نئیں۔ چل۔ پھپھو، میں ایدھر اودھر نئیں۔ بکواس بند کر وے، پھپھو تیری۔ تہاڈی شکل اپنا ڈاکو رانی جی میری پھپھو نال ملدی۔ وے منہ پراں کر وے، مذاقیہ منہ بنانا اے۔ ہائے۔ باجی، توں دسیا نئیں تیرا بھتیجا ایڈا امیر اے۔ وے چپ کر وے۔ اوہ کہن تے ڈیا پھپھو۔ ہیلو۔ کی ہویا؟ ایہہ تے ہور کسے نوں مل گیا۔ اوئے، کیہنوں ملا دتا ای فون؟ اک منٹ بولن دے بھئی، اک منٹ۔ ہیلو۔ السلام علیکم بھا جی۔ بھا جی، میں تہانوں لوکیشن بھیجن لگا تے تھوڑے جیہے پیسے لے کے تے ایتھے پہنچو۔ آہو، میں لوکیشن بھیجنا تہانوں۔ اوئے، ایتھے نہ بلا اوہنوں۔ ہاں۔ صرف اوہنوں کہہ اکاؤنٹ چ پیسے کر، ایہہ لوکیشن نئیں بھیجنی، نئیں تاں تینوں اتے بھیج دیاں گی میں۔ اوئے گبر، جے وحشی ہو گیا تے فیر تیرا حشر نشر ہو جانا ای۔ ایہدے چ پیسے منگا، ایہدے چ۔ میرا تاں ہلے ہونا تیرا پہلاں ای ہو گیا، میں منگوان لگا۔ اکاؤنٹ چ، اکاؤنٹ چ منگوا۔ آواز سن لئی تسیں؟ آہ ویکھ لو، میں جتھوں بولن ڈیا، آ جاؤ۔ اوئے، کیہنوں آ؟ سیانا بنن دی کوشش نہ کر۔ اوہنے آواز سن لئی نا ساری۔ آواز سنی، ہن کہہ کہ ایتھے آن دی کوئی ضرورت نہیں، اکاؤنٹ چ پیسے پئے نہیں تے تیری لاش ہی اگوں ملے گی۔ نہیں، اوہناں نے آپ ہی آ جانا ایتھے۔ ہیں؟ کناں آئیاں نیں؟ ایس ایچ او نال میری گل ہون ڈئی سی۔ ہاں جی، ہاں جی۔ او تیرا خانہ خراب، کیہنوں ملا بیٹھا فون؟ نہیں، پیسے اوہدے کول نیں نا، میرے پئے نیں اوتھے۔ اچھا، اچھا، اچھا۔ میری گل سن۔ اچھا۔ ہاں جی۔ اسیں مجبور ڈاکو آں۔ مزدور وی آں تے مجبور وی آں۔ اسیں پروفیشنل نہیں ہیگے۔ تسیں پروفیشنل نہیں؟ نہیں۔ پہلے ڈاکے نہیں ماردے؟ نہیں۔ نہیں، اوہ ایس ایچ او صاحب آؤندے نیں۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ ویکھ لینے۔ تیرا بھتیجا تینوں پھپھی کہہ ڈے، لاڈ کر، لاڈ کر۔ کڈا سوہنا پیا لگدا۔ میں تینوں ایہہ وی نہیں کہہ سکدا ایہدے والاں چ ہتھ پھیر۔ میری گل سنو، کوئی رعایت نہیں ہو سکدی؟ ہو سکدی اے، اوہناں نوں کہاں گے گڈی چ نہ کھڑو، پیدل لے جاؤ۔ ویکھیا جے نا، ایہو جیہے لوک ہوندے نیں جیہڑے فراڈ کردے نیں، کسے نوں لٹدے نیں، ایہناں کولوں بچنا چاہیدا۔ تھوڑا جیہا بندے نوں ہوشیار رہنا چاہیدا۔ نمبر تے میں وی نہیں سی ملایا کسے دا، لیکن اوہناں نوں ایویں رنگ بازی کیتی تے ڈر کے نس گئے۔ تے جیہڑے چور ہوندے، ایہناں دے پیر نہیں ہوندے۔ ایہناں فراڈیاں کولوں بچنا اے نا، تے کوئی نہ کوئی ذہن دے وچ ترتیب ایسی سوچو جیہدے نال تہاڈی جان وی بچ جائے، تہاڈا پیسہ وی بچ جائے۔ اپنا وی خیال رکھو، اپنے ارد گرد والیاں دا وی خیال رکھو۔ Thank you.